کوئی بابا فرید بنیا ہے علی آباد والیا ماں دی دعا نال بنیا ہے کوئی خواجہ معین الدین بنیا ہے ماں دی دعا نال بنیا ہے کوئی موڑے آلہ بنیا ہے تے ماں دی دعا نال بنیا ہے جی رب کعبہ دی قسم پیندا لے آج جملے سنی میں کی پیایا نا ہے ماں دی دعا بندے نو لگ جائے ہے بندہ ولی بن جاندا ہے ماں دی دعا لگ جائے ہے بندہ غوث بندا جے بندہ قطب بندا جے بندہ اللہ دا ولی بن جاندا ہے ادھر ذرا میرے ول توجہ فرمایا نے میرے نبی دی 6 سال دی عمر میرے نبی ماں دے سامنے بیٹھ گئے نے حج کیتی اماں حج کیوں رونی بابا جی ماں تے ماں ہی ہوندی ہے میرے نبی نے ماں نو جفا مار لیا ہے حضور دیاں اکھاں نمی ہو گئیاں نے اج کل نبیاں دا سردار رو رہا ہے اج 1.25 لاکھ نبیاں دا امام رو رہا ہے ہوئے اج آمینہ دا پتر پیا روندا ہے ہوئے علی آباد والیا میرے نبی نے ماں نو جفا مار لیا ہے حضور آندے نے اماں نہ رویا جے فرمایا پترا میرے جان دا ویلا آ گیا ہے اے محمد مینوں انج لگدا ہے تیری ماں دنیا چھڈ چلی ہے تیری ماں دنیا تو ٹر چلی ہے اے علی آباد والو میرے نبی ماں دے سامنے ہاتھ بن کے کھلو گئے نے عرض کیتی اماں میرا تے باپ بھی سر تے کوئی نہیں اج باپ ہوندا مینوں سینے لا لیندا نہیں اماں اج پیا بان وچ محمد چھڈ چلی ہے بابا جی جملے ضائع نہ کر یار میرے نبی دی ماں دنیا تو جا رہی ہے میرے محمد دی ماں دنیا تو جا رہی ہے میرے امام الانبیاء دی ماں اج محمد چھڈ کے جا رہی ہے اج سونا پتر چھڈ کے جا رہی ہے اے والا برادران جملے سن جا یار میرے نبی ماں دے جفا مار لے آوے حضور ماں دے ہاتھ چوم دے نے آہا جملے سنی حضور ماں دے ہاتھ چوم دے نے حضور ماں دا متھا چوم دے آندے نے امی جی نہ جایا جے فرمایا پترا جڑا آیا ہے انہیں ایک دن جانا ہے موت نے آ جانا ہے ماما موت لے جاندیاں جے ویر موت لے جاندے رب کعبہ دی قسم علی آباد آلیا تھائیوں تے آج عامر صاحب تیری ماں واسطے جدی ماں دنیا تو گئی ہے تھائیوں تے سلطانی رو کے کہہ رہا ہے مر جان جنا دیاں ماما نا بابا ذرا اندروں سنی میں کی کہہ چلا تیرے پنڈ آگے ہے مر جان جنا دیاں ماما انہوں دیندہ کون پیارے ہے مر جان جنا دیاں ماما انہوں دیندہ کون پیارے آج دی ایک خوبصورت محفل پاک بھائی عامر شہزاد والا صاحب چودھری مبشر ٹھیکیدار صاحب اور جناب محترم ڈاکٹر فرقان صاحب جناب محترم ناصر ہاشمی صاحب حاجی ناصر صاحب اویس صاحب چیئرمین صاحب محمد سمیع صاحب اویس صاحب عمر صاحب جنہاں نے آج دی اس بزم نو سجایا اللہ کریم علی آباد دے اس پینڈ دے اتے اپنا خاص کرم فرمائے جیڑا بندہ تے ستا نہیں جیڑا جاگ دا ہے وہ ایک باری بولے سبحان اللہ ماشاءاللہ ان قریب بھی کوئی زیادہ لمحہ چوڑا بیان نہیں ہونا ان قریب انشاءاللہ پیر صاحب آکے دعا کرنگے تسی بڑی محبت نال بہنے ہیں تے بڑے عشق نال بہنے ہیں مینوں بھائی عامر صاحب بار بار فون کر کے ہی گل کر رہے سن کہ لوگ تو انہوں سننا چاہتے ہیں تے اسی انشاءاللہ تو انہوں کوئی سنا کے جاواں گے جڑا موضوع نہ میرے ذمن وچ لایا ہے انشاءاللہ میں اسے موضوع تے گل کرنی ہے انہاں مینوں کہا وے اج تساں اماں تے ابے دی شان پڑھنی ہاتھ بلند کر کے بولے آج سبحان اللہ جتھے جتھے تسی بیٹھے ہو میں تو انہوں نہیں کہاں گا کہ اٹھ کے اگے آؤ یا پیچھے جاؤ جتھے بیٹھے ہوتے بیٹھے رہنا ہے
تسی بڑی محبت نہ گل سننی ہے، بڑے عشق نہ سننی ہے۔ اے وجدان ساؤنڈ سسٹم سیال کوٹ تو بھائی عامر صاحب نے سپیشل منگوایا ہے، ویڈیو بن رہی ہے۔ یہ ویڈیو صرف ایتھے ناروال نہیں رہنی، یہ پوری دنیا تے چل جانی صبح، یوٹیوب دے، فیس بک دے، یورپ تک، عرب ممالک تک۔ تے میں کہنا وا کہ جتھے بھی جاوے تواڈے پنڈ دا کوئی ہوے، تواڈے علاقے دا ہوے تے کوئی ویکھے تے آکھے واقعی یار انہاں عرس دی محفل سجائی سی تے حق ادا کیتا وے۔ اس واسطے حضرات ذی وقار اج دا اے خوبصورت محفل پاک سارے برادری نے مل کے سجایا۔ گل شروع ہو گئی، ٹائم بڑا ہو گیا، بابا جی ذرا توجہ فرمائے جے۔ اللہ قرآن دے اندر اعلان فرما رہا ہے، ربنا اغفر لی والی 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 ربنا اغفر لی والی والی دیا۔ اللہ قرآن دے اندر اعلان فرما رہا ہے اپنے واسطے بھی دعا کرو تے اپنے والدین واسطے بھی۔ میرے تو قبل نعت خان خوبصورت حاضری پیش کی تھی، نقیب محفل صاحب خوبصورت حاضری پیش کی تھی۔ کوئی بندہ غصہ نہ کرے یار، کیونکہ ٹائم دی مناسبت بھی انتظامیہ تو بھی کوئی غصہ نہ کرے۔ انہوں نے بڑا خوبصورت محفل سجائی ہے، کیونکہ انہوں نے طرف میں کہہ دینا نا ایویں کوئی بندہ ایویں غصہ کر جے، مینوں ٹائم تھوڑا ملے ہے تے ذرا توجہ فرمایا جے۔ اللہ تعالیٰ قرآن پاک دے اندر اعلان فرما رہا ہے، ربنا اغفر لی والی والی دیا۔ بابا جی جدوں بندہ نماز پڑھدا ہے، اتحیات بہندا ہے تے بابا جی ایک دعا کردا ہے، سٹیج والے تے سامنے بیٹھے ذرا جملے سنیا جے۔ دعا کی کردا ہے؟ آندا یا اللہ مینوں معاف کر، یا اللہ میرے والدین نو معاف کر، یا اللہ مینوں معاف کر تے میرے والدین نو، ذرا اچھی بولیا جے، یا اللہ مینوں معاف کر تے میرے والدین نو۔ علی آباد والے پتہ لگ گیا آج بھائی عامر صاحب دی والدہ بھی دنیا تے کوئی نہیں۔ اسے واسطے رومی کشمیر میاں محمد بخش رحمت اللہ علیہ میاں صاحب نے قلم اٹھائی ہے، سنو علی آباد آلیو۔ میاں صاحب فرماندے نے صدا نہ باغی اوہ بلے بلے بولے آہا ادھر ویکھی ہون صدا نہ باغی اوہ بلے بلے بولے او علی آباد وچ رہن والےو۔ اج میں ماں دا ذکر کرن لگا، اج میں امی دی شان پڑھن لگا، اج ساری دنیا ویکھ رہی ہے۔ میاں صاحب آندے نے صدا نہ باغی آہا ہے بلے بلے بولے تے صدا نہ باغے بہارا ادھر ویکھی ہوں صدا نہ باغے بہارا صدا نہ محبے اللہ دی قسم علی آباد آلیا ہے مہائیوں وے تے چھائیوں دیئے ہے مہائیوں وے تے سکون ہوندہ ہے مہاں دیاں پیران تھلے جنت زہرہ دے بابے دا اعلان سنے ادھر ویکھون زہرہ دے بابے دا فرمان سنے آنے میرے نبی نے فرمایا صحابہ اللہ نے جنت ماں دیاں پیران تھلے رکھ چھڑی ہے عامر صاحب اللہ دی قسم اٹھا گیا نا ہے دنیا تو مر جانا ہے مر جانا ہے ایک ویلا ہی ہونا ہے جنہیں مہاں دی قبر نے اپنے ہتھانال بنایا ہی ہونا ہے اپنے ہتھانال ماں دے جنازے نو کندہ دیتا ہی ہونا ہے ماں نو راضی کر لے آج کدی ماں نو گالی نہ دیا رے کدی ماں نو چھڑک نہ مارے آرے کدی ماں نو دابا نہ مارے آرے اوہ ناروالا لیو جدے تے ماں راضی ہے اللہ دی قسم عامر صاحب تیرا مجمع رو دیا جملے سنیں ہے جدے تے ماں راضی ہے جدے تے عرشاں والا خدا راضی ہے جدے تے ماں راضی ہے جدے تے محمد مصطفیٰ راضی ہے میرے نبی نے فرمایا صحابہ جی آقا فرمایا ماں نو ناراض نہ کرے آرے اپنی ماں نو دابا نہ مارے آرے اپنی ماں نو چڑک نہ مارے آرے ہے علی آباد وچ بہن آلیا سن ماں کی ہوندی ہے سن ماں دا ادھر ویکھ سن ماں دی شان کی ہے عامر صاحب اللہ دی قسم اٹھا کے آنا ہے ماں دعا کرے ہے ٹپے پیڑے تر جاندے نے
ہوئے ماں دعا کرے اللہ دی قسم بندے دیاں مشکلات دور ہوندیاں نے ہے ماں دعا کرے اللہ رزق وچ برکت دے دیندا ہے تے میاں محمد بخش رحمت اللہ علیہ نے قلم اٹھائی ہے میاں صاحب آندے نے ماں مرے دے ہوئے ماں پہ مک دے ہے ماں مرے او علی آباد علیہ سن جی دی ماں زندہ ہے جی دی ماں ویڑے موجود ہے اج سلطانی دے جملے سن جایا ہے ماں مرے دے ہے ماں پہ مک دے آئے ہائے جی جی ہے ماں مرے دے او لوگو ہے ماں مرے دے ہے آج عمر دی ماں زندہ کوئی نہیں ہے قبر تے جا کے روندا ہونا ہے ہے ماں نو ملن قبرستان جاندا ہونا ہے آندا ہونا نہیں اماں ایک واری آ جا تیریاں تھیاں پیاں روندیاں نہیں تیرے پتر بے روندے نہیں اماں تیرے تو بغیر میری بہار مک گئی نہیں ماہیں تیرے تو بغیر میرا ویڑا اجڑ گیا نہیں ماہیں ایک واری آ رہا ہے ایک واری آ کے پتر نو سینے لال ایک واری آ کے پتر دا متھا چوم لے ہے لوکاں ماما ماما ہوندیاں جے ہے ماما چھاواں ہوندیاں جے ہے ماما ویڑے دا سکون ہوندیاں جے ہے ماما ویڑے دا اطمینان ہوندیاں نے اج ماں نو گالیاں دینا ہے اج ماں نو چھڑک مارنا ہے کدی ماں نو دابا نہ ماری کدی ماں نو چھڑک نہ ماری کدی ماں دا دل نہ دکھایا رے میاں صاحب آندے نے ماں مرے تے ماں پہ مک دے ہاتھاں ویر مرے ویڑا ویلا ہے باپ مرے تے ہے علی آباد علیو باپ مرے تے محمد بخشا تے اجڑ جاندہ جے میلا بابا جی میرے نبی دی 6 سال دی عمر میرے نبی ماں دی انگلی پھڑی ہوئی ہے میرے نبی مدینے تو مکے آ رہے ہیں آج جملے سن جایا رہے آؤ وحلہ برادران آج جملے ضائع نہ کرے آ رہے آج میں محمد دی ماں دا ذکر کر رہے ہوں آج میں نبی دی ماں دا ذکر کر رہے ہوں آج میں نبیاں دے سردار دی امی دی گل شروع کی دیا حضرہ میرے والے دیکھے آ رہے میرے نبی ماں دی انگل پھڑی ہوئی ہے جناب آمینہ زمین تے بہ گئیاں نے عرض کر دیاں نے میں سونے میں ٹر چلیاں عمر بھائی صاحب منو ایمانداری نہ دسیا رے اے اج بھی ماں مردی ہوئے ہاں دیئے میرے پترانوں بلا لو ہاں دیئے میریاں دھیاں نو بلا لو اج بھی ہاں دیئے سارے پتر جمع ہو جاؤ اے میرے اولاد لیو اے پترو ماں دا آخری ویلا آ گیا رے اے ماں توڑا ویڑا چھڑ چلی رے اے والا صاحب اللہ دی قسم اٹھا کے آنا اے ماں ہوئے دعاواں کر دی رہندی ہے ادھی رات نو اٹھ کے مسلے پا لیندی ہے آندی ہے یا اللہ میرے سودیا والے دی خیر ہوے یا اللہ میرے مسجد والے دی خیر ہوے یا اللہ میرے پردیسی دی خیر ہوے اے علی آباد وچ آن والیا اج تائیوں تے سلطانی تیرے پنڈ آ گئے اج تیرے مجمع دے سامنے اعلان کر کے کہہ رہا ہے عظمتاں کی ہاتھ بلند کرو سجا ہاتھ بلند کر لیں ایک باری سارا مجمع ہاتھ بلند کر کے آکھے گا عظمتاں کی سونا مادیاں عظمتاں کی جڑا ماں والا عظمتاں ہاتھ بلند کرو یار جڑے سامنے کھڑے ہو عظمتاں کی سونا ماں
دیا عظمت کی تھی سناوا مادیاں تارے دیندیاں جنہوں ماں دی دعا نے تارے ایک باری میں نہ ہاتھ بلند کرے جنہوں ماں دی دعا لگی ہے صرف وہ بندہ ہاتھ چکے دوسرا نہ چکے تارے دیندیاں نے دعا مادیاں جن سدے جلے بیٹھے ہو جن سامنے بیٹھے ہو اللہ دی قسم اٹھا کے آنا عامر صاحب تارے دیندیاں دعا مادیاں تارے دیندیاں دعا مادیاں اور جب تک پتری کر نہیں آمدہ رین بوہے تے نگاہ مادیاں مل کے آکھو رین بوہے تے نگاہ مادیاں تارے دیندیاں اللہ دی قسم اٹھا کے آنا جے کئی غوث بنیا ہے اے والا صاحب ماں دی دعا نے بنایا ہے کوئی داتا علی حجویری بنیا ہے اے ماں دی دعا نال بنیا ہے کوئی بابا فرید بنیا ہے ہاتھ بلند کر ایک باری کوئی بابا فرید بنیا ہے اے علی آباد آلیا ماں دی دعا نال بنیا ہے کوئی خواجہ معین الدین بنیا ہے اے ماں دی دعا نال بنیا ہے کوئی موڑے آلہ بنیا ہے تے ماں دی دعا نال بنیا ہے جی رب کعبہ دی قسم پنڈ والے اج جملے سنے میں کی پیاں نا ہے ماں دی دعا بندے نو لگ جائے ہے بندہ ولی بن جاندا ہے ہے ماں دی دعا لگ جائے ہے بندہ غوث بندا جے بندہ قطب بندا جے بندہ اللہ دا ولی بن جاندا ہے ادھر ذرا میرے ول توجہ فرمایا رے میرے نبی دی 6 سال دی عمر میرے نبی ماں دے سامنے بیٹھ گئے عرض کیتی اماں حج کیوں رونی ہے بابا جی ماں تے ماں ہی ہوندی ہے میرے نبی نے ماں نو جفا مار لیا ہے حضور دیاں اکھاں نمی ہو گئیاں نے اج کل نبیاں دا سردار رو رہا ہے اج 1.25 لاکھ نبیاں دا امام رو رہا ہے اے اج آمینہ دا پتر پیا روندا ہے اے علی آباد آلیا میرے نبی نے ماں نو جفا مار لیا ہے حضور آندے نے اماں نہ رویا جے فرمایا پترا میرے جان دا ویلا آ گیا ہے اے محمد مینوں انج لگدا ہے تیری ماں دنیا چھڈ چلی ہے تیری ماں دنیا تو ٹر چلی ہے اے علی آباد آلیو میرے نبی ماں دے سامنے ہاتھ بن کے کھلو گئے عرض کیتی اماں میرا تے باپ بھی سر تے کوئی نہیں اج باپ ہوندا مینوں سینے لا لیندا نہیں اماں اج پیا بان وچ محمد چھڈ چلی ہے اے بابا جی جملے ضائع نہ کر یار میرے نبی دی ماں دنیا تو جا رہی ہے میرے محمد دی ماں دنیا تو جا رہی ہے اے میرے امام الانبیاء دی ماں اج محمد چھڈ کے جا رہی ہے اج سونا پتر چھڈ کے جا رہی ہے اے والا برادران جملے سن جا یار میرے نبی ماں دے جفا مار لے آوے حضور ماں دے ہاتھ چوم دے نے آہا جملے سنی حضور ماں دے ہاتھ چوم دے نے حضور ماں دا متھا چوم دے آندے نے امی جی نہ جایا جے فرمایا پترا جڑا آیا ہے انہیں ایک دن جانا ہے موت نے آ جانا ہے ماما موت لے جاندیاں جے ویر موت لے جاندے رب کعبہ دی قسم علی آباد آلیا تھائیوں تے اج عامر صاحب تیری ماں واسطے جدی ماں دنیا تو گئی ہے تھائیوں تے سلطانی رو کے کہہ رہا ہے مر جان جنا دیا ماما نہ
बाबा ना बाबा जरा अंदरों सुनी मैं की कह चला तेरे पिंड आ गए है मारे जान जिना दिया मावा देंदा कौन प्यारे है मारे जान जिना दिया मावा देंदा कौन प्यारे अज रब्बे काबा दी इज्जत दी कसम है ओ बच्चिया बह जा पुत्र थले तेनू नहीं पता महफिल होर तू अपना शोर पाया इधर तवज्जो करो बाबा जी जिदे ते मां राजी होवे ना मां ओदी अल्लाह कांड नहीं जे लगन देंदा मेरी गल नू तवज्जो फरमायो स्टेज वाले भी ते सामने वाले भी रब्बे काबा दी इज्जत दी कसम गल मैं बड़ी वड्डी दे चला वां वाला साहब जिदे ते मां राजी होवे जिदे ते बाप राजी होवे ओ गरीब भी होवे ना ते अल्लाह ओदी कंड लगन अल्लाह ओदी कंड लगन बाबा जी ए लाहौर है तुहाडे कोल इधर मेरे वाल तवज्जो ना गल सुनिया जे मैनू पिछले बंदे नज़र नहीं आ रहे क्योंकि अगे कैमरा लगा वे तो तुसी बोलोगे तो जरा मैनू सबूत मिलेगा कि तुसी बैठे हुए हो जरा तवज्जो फरमाया जे ए लाहौर अगर कैमरा थोड़ा इधर होंदा ना थोड़ा जिहा कर लै इधर कैमरा पिछू कोई बंदा नज़र नहीं आ रहा तुसी मेरे वाल जरा तवज्जो रखियो गल मैं बड़ी कीमती देन लगा तेरे मजमा सारा ना रोया तो मैं जुर्मदार हाँ गल अंदरों सुनी मैं भाई आमर साहब मैं उन्होंने कहा मैं क्या चौधरी साहब ए तुसी पढ़े भी कोई नहीं 5 क्लासा पढ़िया चौधरी किनिया ए सारा मजमा यार इधर वेखो बच्चों को परा कर छड़ो या घर छड्ड आओ इधर मेरे वाल देखो 5 क्लासा पढ़िया सी अलियाबाद वाले चौधरी अल्लाह ने 4 गड्डियां भी दित्तियां ते कोठियां भी दित्तियां ते मकान भी दिते ते पैसा भी हुण सारे बंदे मैनू नज़र आ रहे हो कैमरा मैन भाई मेहरबानी तेरी इधर तवज्जो फरमाया जी स्टेज वाले भी तो सामने भी पुत्र तू इधर आ सामने आ जा पुत्र तू ही आ जा बाद चो ले लियो जेड़े 40-40 रुपये लैने आ जाओ इधर सामने अच्छा अच्छा इधर मेरे वाल तवज्जो फरमाया जी गल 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 जी है ना गल वो कीमती है अगर गल ना सुनाई गई तो ना सुनी गई तो फिर फायदा कोई नहीं होना एडी मुहब्बत नाल मैनू अमर साहब कह रहे सन कि कारी साहब बड़ी मुहब्बत मैं क्या ये नचीज़ ना थोड़ी मुहब्बत अल्लाह तुहानू सलामती फरमाए अल्लाह तेरी अम्मी दी बख्शिश फरमाए कैसा निज़ाम है बाबा जी अज महफिल सजी इस जगह ते वलियां दे कदमां विच बुजुर्गां दा नाम की है बाबा उमर शाह वली सरकार तुसी खुश नसीब हो अलियाबाद वाले हो कि तुहाडे पिंड विच अल्लाह ने एक वली कामल दा मज़ार रखिया होया है और रब्बे काबा दी कसम बड़ी खुशकिस्मती होंदी है जिथे कोई वली होवे जिथे कोई दरवेश होवे गल समझियो अज मुंडे पता की आंदे ने अम्मा अब्बा तू साडे वास्ते की कीता है असां ते अपनी मेहनत कीता है असां ते अपनी कोशिश ते कीता है वाला साहब 4 गड्डियां तवज्जो फरमाए जे 2 फैक्ट्रियां 2 कोठियां मैं क्या चौधरी साहब किन्ना पढ़े हो आंदा 5 किन्नियां सारा मजमा बोले किन्नियां अज मैं तेरे पिंड आके तेन दसांगा कि मां चीज़ की है ते जेड़े ना फरमान होए मां दी पैरी ना डिगे तो मैं जुर्मदार हाँ गल अंदरों सुनी तो फिर कीमत पवे इस महफल दी मैं क्या किन्ने पढ़े आंदा 5 मैं क्या 5 पढ़े हैं कहंदा लामा साहब 5 ही पढ़े हैं तो मैं क्या किवें कीता ही मैनू कहन लगा मगरब की नमाज तुसां मेरे नाल पढ़नी है तो नमाज तो बाद फिर मैं तुहानू दसांगा कि एक ही दा कमाल है उच्ची बोलिया जे और सामने बहन वाले भी बोलिया जे सुभान अल्लाह सुनियो जी सुनियो अल्लाह तुहानू सलामत रखे सोना पे सुनते हो जिथे जिथे बैठे हो सही बैठे हो गल तवज्जो ना सुननी चाहिए जिथे भी बंदा बैठा हो कोई गल नहीं मैं बाबा जी मगरब की नमाज पढ़ी मस्जिद उन्हें गड्डी लई वाला साहब उन्हें मैनू गड्डी च बिठाया इधर तवज्जो करो तो मैनू नाल लैके टुर गया एक कब्रस्तान लै गया कब्रस्तान जाके ना इधर वेखो जिन्हें मां की खिदमत की है जिन्हें मां की सेवा की है उन्हें कब्रस्तान के बाहर जुतियां लाइया की कीता जुतियां लाइया उन्हें जुतियां ला लिया मैं इंज ही चला गया उन्हें जुती ला के ना एक बाबा जी कब्र ते गया उन्हें जाके ना कब्र नूं पैरां वाली साइड तो हथ ला के चूमिया हाँ निरियां तकरीरां नाल गल नहीं बननी जिन्ना तक अंदर दे दिल दी दुनिया ना बदले जे सुबह तक जेड़े ना फरमान फरमा बरदार ना होण तो फिर तकरीर का फायदा ही कोई नहीं
انہیں نہ ہاتھ لا کے نا عامر صاحب ذرا توجہ کرے انہیں قبر نو چھمیا میں بھی کھلو گیا مینوں کہندا دعا کرو دعا کی تھی بابا جی ساری دعا وچ روندا رہیا وہ جہدے کول اتنا پیسہ بھی ہووے دولت بھی ہووے تے گڈیاں بھی ہون تے کسے چیز دی کمی بھی نہ ہووے وہ پھر بھی کسے دی قبر تے جا کے رووے پھر ہے نا کوئی درد تے اندر ہے نا جڑا انہوں رلا رہا ہے وہ قبر تے جا کے پہ روندا ہے میں کہ چودھری صاحب تو انہوں تے کمی کوئی نہیں رونا کیوں ہوئے آندا ہے سلطانی صاحب پوری دنیا نو دسیں جتھے بھی جاویں اج مینوں جو ملیا ہی نا اے میری ماں دی قبر ہی تے میں ایتھوں آگے دعا کردا رہا مینوں اللہ اینا مال عطا فرماندا رہا ہے اسے واسطے رومی کشمیر میاں محمد بخش رحمت اللہ علیہ نے قلم اٹھائیے علی آباد والے جملے سنے آ رہے میاں صاحب آندے نے ماں مرے تے ہوئے ماں مک دے ادھر ویکھی ہوئے ماں مرے تے ہوئے ماں مک دے آتا ویر مرے ویڑا ویلا او ماما لیو ہے ماں مرے تے ہے ماں پہ مک دے آتا ویر مرن ویڑا ویلا ادھر بیٹھی ہے باپ مرے تے محمد بخشا تے مک جاندا جے میلا ہے ماں مرے تے اللہ دی قسم علی آباد آلیا جملے سنیا رہے ہے ماں نال بڑی بہار ہوندی ہے ماں نال بڑی رونق ہوندی ہے ماں ہوندی ہے جڑی ادھی رات نو مصلے پا پا کے روندی ہے جڑی نماز پڑھ دی ہے پتراں واسطے دعا کر دی ہے جڑی بابا جی روزہ رکھ دی ہے اپنے پتراں دی خیراں منگ دی ہے ایک تیری ماں ہے ایک میری ماں ہے علی آباد آلیا میں تنوں اس ماں دی گل سنانا وا جس ماں دے پتر دا نام حسین حسین پاک دے نا دے ایک باری ہاتھ بلند کر کے محرم دا مہینہ بول سبحان اللہ ہے جدے پتر دا نام حسین اس ماں دی گل سنا لگا جدے وڈے پتر دا نام امام حسین عامر شہزاد صاحب اللہ دی قسم جملے رلا دیں دے جناب سیدہ آمینہ سلام اللہ علیہ دا پتر محمد ہے میرے نبی دی جناب فاطمہ الزہرا میرے نبی دی بیٹی 6 مہینے زندہ رہیان ہے رون والے نبی دی بیٹی صبح بھی روندیان ہے نبی دی بیٹی رات بھی روندیان ہے علی آباد آلیا اج سلطانی دے جملے سن جایا جناب زہرا صبح بھی روندیان جناب زہرا رات بھی روندیان آندیاں نے بابلا ایک باری آ جا کے بیٹی نو سینے لارا ہے جنہیں سٹیج بیٹھے ہوئے ہو ہے جنہیں پنڈال اندر بیٹھے ہوئے ہو میریاں ماما بہناں بھی آئیاں ہونیاں ہے میریاں بیٹیاں بھی آئیاں ہونیاں ہے لوگو پیو نو بڑا پیار ہوندا ہے دیاں ابے نال بڑا پیار کر دیاں ہے دیاں والد نال بڑا پیار کر دیاں اللہ دی قسم میرے وال جملے سن جایا ہے پیو دیاں جدیاں صاف کر دیاں ہے والا صاحب ابے دے کپڑے استری کر کے رکھ دیاں ہاندیاں نے بابلا میرے ہوندیاں فکر نہ کریں ہے بیٹی ہووے بابا جی بڑے مان کر دیئے مینوں ایمانداری نہ دسیا جے چودھری صاحب ادھی رات نو پیو ویڑے آوے ہے دیاں اٹھ کے کھلو جاندیاں ہاندیاں نے بابلا میں کھانا لے کے اونیاں ابو جی
मैं पानी लैके आउनी आ। ए दिल नाल गल सुनी मैं की कह रहा है। महफिलां होंदियां रहनियां ने तुसां आउंदियां रहना है। गल दर्दे दिल नाल सुन जावी जिंदगी दा पता कोई नहीं हो है। अद्धी रात नूं बेटी सीने ते आके सिर रख लैंदी है आंदी है मेरा अब्बू आया जे मेरा बाबल आया जे है। लोगो दियां नूं थप्पड़ ना मारिया रे है। लोगो बेटियां ते जुल्म ना करया रे है। लोगो दियां नूं दाबा ना मारिया रे है। वेड़े दी रौनक दी आउंदी जे है। वेड़े दी बहार बेटी आउंदी है। वाला सा तेरे मजमे दियां अखां नम हो गईयां ने जिदे वेड़े धी है मेरे जुमले दिल दे लेके ले जाया रे। जिदे वेड़े बेटी है अज सुल्तानी बेटी दी शान सुनान लगाई। अज सुल्तानी तेरे सामने दियां दी शान पढ़न लगाए। रब्बे काबा दी कसम रोण वालिओ है। बेटियां प्यो दा सहारा होंदियां ने है। अपने बाबे वास्ते दुआवां मंगदियां ने आंदियां ने या अल्लाह मेरे अब्बे दी खैर होवे या अल्लाह मेरे बाबे दी खैर होवे। इधर देखियो जी है दियां रो रो के दुआवां मंगदियां ने है। नौजवानों है बेटी जिदे वेड़े आउंदी है ओदे वेड़े अल्लाह दी रहमत आ जांदी है। अज मेरियां धीआं पियां सुनदियां ने अज मेरियां बेटियां पियां सुनदियां ने अज सुल्तानी अलिया आबाद विच कह जल्ला है अल्लाह दी रहमत होंदियां ने। इधर देखी अल्लाह दी रहमत होंदियां ने। तियां ते परौणियां होंदियां ओ लोगो तियां ते परौणियां होंदियां ने। अल्लाह दी रहमत होंदियां ने। तियां ते परौणियां रब्बे काबा दी कसम अलिया आबाद आलिया धी नाल प्यार करी। ए जिन्ने बैठे हो मैनू ईमानदारी नाल दसो कि भला जिन्ना धी प्यार करदी पुत्र इन्ना प्यार करदा है? बोलो उची बोलो। जिन्हों अल्लाह ने धी नहीं दी मैं दुआ करना अल्लाह उन्होंने बेटी दवे। अल्लाह बेटी दी रहमत उन्होंने दवे तो फिर उन्होंने पता लगे धी होंदी की है। साडे मुआशरे विच पता की होंदा है? इधर पिंड वाले जुमले सुने जे जिन्हों 3 बेटियां हो जान ना जिस माँ के घर 3 बेटियां या 4 बेटियां हो जान तो बंदा पता की आंदा मैं नहीं तेनू रखना मैं तेनू इधर तवज्जो फरमाया जे। टाइम थोड़ा भी गल्लां जरूरी ने अगर इंज भी मोड़ रहा तो मैं पढ़ जाना है लेकिन फायदा कोई नहीं होना। मैं इधर तवज्जो फरमाओ बड़ा सोहनी महफिल सजाई है तुसी कुछ लैके जाओ यार इस महफिल विचों तवज्जो करिया जे। बेटी जिहड़ी होंदी है ना बेटी बाबा जी तुहाड़ियां भी धीआं ने मेरियां भी धीआं ने तुहाड़ियां भी धीआं ने। फोन टुर जाए ना धी नूं कि अब्बा मर गया जी अल्लाह दी इज्जत दी कसम लाहौरों अद्धी रात नूं टुर पैंदियां ने ते रस्ते विच गड्डी विच रोंदियां होणगियां आखणगियां बाबला तेरे बगैर साडा कौन है अलियाबाद अंदर तेरे बगैर साडी रौनक मुक जानी। अद्धी रात नूं 5-6 साल दी भी धी होवे ना सूफी साहब अल्लाह दी कसम अद्धी रात नूं सुत्ती होवे ना उठ के ते प्यो दे कलेजे ते आके सौ जांदी है अब्बे दे सीने ते आके सौ जांदी है। बाप नूं तकलीफ होवे ते धीआं नूं तकलीफ होंदी है। बाप मां नूं तकलीफ होवे ते धीआं नूं तकलीफ होंदी है दर्द होंदी है। पता जे क्यों? धी दा दिल ही अल्लाह ने बड़ा नरम बनाया होया है। जे कोई भी काम ना होंदा होवे तुहाडा कोई भी काम ना होंदा होवे ते धी नूं आख्या करो धीए मेरे वास्ते दुआ कर। वो आखोगे कि कोई नहीं? हाँ वेख्यो जी बेटी नूं आखियो साडे वास्ते दुआ कर। वाला साहब जिदी बेटी दुआ कर दी जे ना अल्लाह बड़ा भी अड़िया काम होवे ते अल्लाह पार कर छड़दा जे। जिदे पीछे बेटी दी दुआ होवे जिदे पीछे धी दी दुआ होवे। मैं बाबा जी आ किंगरा रोड है तुहाडा जेड़ा जफरवाल नूं जांदा पता जे कोई नहीं किंगरे रोड दा। इधर वेख्यो जी गल बड़ी वड्डी जे। मैं बाबा जी रात दे 2 बजे ना 2 बजे मैं धी पढ़न लगा बेटी दसन लगा किसी दियां 3 धीआं हो गई तो जी सस नाराज हो गई जी असी नहीं तेनू रखना की वजह पुत्र नहीं होंदा पिया।
मैनू अली आबाद वाले ईमानदारी ना दस पुत्र देने वाला कौन है? उच्ची बोलो। धीआं देने वाला कौन है? तो इस विचारी का की कसूर है? सिर्फ असी ना दे कलमा पढ़िया होया ते काम साडे ओही जमाना जहलीयत वाले ने। ओए वो तो धीआं नूं जिंदा दफन करते सन, असां ते कलमा पढ़िया। मेरे ते नबी धी आउंदी सी, मेरा नबी उठ के खड़ा हो जाता सी। हाँ इधर तवज्जो फरमा जे, पुत्र नूं चपेड़ ला भी लईए ना तो कोई मसला नहीं, धी नूं नहीं मारीदा, बेटी नूं नहीं मारीदा। रब्बे काबा दी इज्जत दी कसम अली आबाद वाले एक बारी धी जिस वेड़ियों रो के निकल जाए ना, उत्थे रहिंदा कख नहीं जे। मेरी गल अपने दिल ते लिख लई ते धी नाल प्यार कर। जदों वेड़े जावें धी नूं आख मेरी बेटी कित्थे वे, आ बाबे दे सीने लग जा। पता नहीं 20-22 सालों तो बाद इन्हें किहड़े पिंड होना है, किहड़े शहर होना है, किहड़ी नगरी होना है। इस वास्ते वाला बरादरान बड़ी सोहनी बज़म सजाई जे, जुमले सुनी तेरे दिल दी दुनिया ना बदली तो गल करे जे। मैं बेटी पे पढ़ना कि बेटी चीज़ की है। जदों बेटी दी डोली उठदी है ना, तो जिस अब्बे दे घर 20-25 साल उन्हें गुजारे होण, ते जदों चौधरी साहब उथों डोली उठदी है ना, तो फिर बाप रोंदा वे, फिर बाप तड़फदा है, फिर बाप दुआवां करदा है, या अल्लाह मेरी धी दी खैर होवे। ताइयों दे बाबा अल ऐलान सुल्तानी कह रहा है, मां नाल वफावां कर दिए बापुल लई दुआवां। हाथ चुको मेरे नाल जिदे वेड़े थीए, बापुल लई दुआवां कर दिए। ओ लोको बापुल लई दुआवां कर दिए। क्यों? वेड़े दी रौनक होंदियां ने। इत्थे सारी महफिल बोलेगी, वेड़े दी रौनक होंदियां ने, तियां ते परौणियां होंदियां ने। ओए लोको तियां ते परौणियां होंदियां ने। अल्लाह दी रहमत होंदियां ने, तियां ते परौणियां होंदियां ने, तियां ते परौणियां। बाबा जी मां नाल प्यार कर दिए, अपने अब्बे नाल प्यार कर दिए। सुनो जदों मां दे जान दा वेला आउंदा है, जदों मां दुनिया तो जहान लगदी है, आओ जनाबे ज़हरा दी गल सुना लगा। जनाबे फातिमा तो ज़हरा सलामुल्लाह अलैह, बाबा जी अद्धी रात दा वेला है, अख लगी है, ख्वाब विच मेरा ते तेरा नबी आ गया है। मेरे नबी ने बेटी नूं सीने ला लिया वे, फरमाया नी ज़हरा क्यों रोनी है? हर्ज की बाबा मेरा मदीने दिल नहीं लगता, बाबा तेरे तो बगैर मदीना उजड़ गया है, बाबा तुहाडे तो बगैर मदीने दी बहार मुक गई है। बाप मरे ते सिर वीर मरण कंड खाली है मामा बाज है। अलिया आबाद आलियो मामा बाज मोहम्मद बख्शा। इत्थे सुनी है मामा बाज है, मामा बाज मोहम्मद बख्शा है, मामा बाज मोहम्मद बख्शा। थे कौन करे रखे वाली मामा बाज मोहम्मद बख्शा। थे कौन करे रखे वाली। जनाबे ज़हरा दा आखिरी वेला आ गया है, रब्बे काबा दी कसम अलिया आबाद आलियो जरा जुमले सुन जा यार। नारा लो।
اللہ ہو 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 تشریف رکھو تشریف رکھو جی تشریف رکھو کتھوں آیا تو اے کون ہے ادھر آؤ اے کون ہے بندہ نو بلا دے اے انتظامیہ دا کوئی بندہ ہے وہ کہندا ہے کہ پڑھ دے پہ واقعہ کربلا سنا نہیں تو پھر موضوع میں نو دینا سی کوئی زہرا دے بابے دے صدقے ملے اگر زہرا دا بابا نہ ہوتا نا آج دھیاں رول گئی ہوندیاں ماں رول گئی ہوندی آج اگر مقام ماں نو بھی ملے ہے تو حسین دے نانا دے صدقے ملے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت خیر ہے نا نعرہ حیدری اجد ہاتھ تھلے انہوں پوچھئے نعرہ حیدری اور جڑا علی دا لنگر کھاندہ ہے انہوں دعوت نعرہ حیدری اور جدے بازوہ جا علی دا لنگر کھا کے طاقت ہے انہوں دعوت نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری اون پڑھو حضرت سبحان کیا بات ہے جناب یہ تو چھپے رستم نکلے نے کیا بات اللہ تو نے سلامتی عطا فرمائے بڑا جذبہ جائے ایک باری پھر بولو سبحان اللہ قبلہ پیر صاحب تشریف لے کے آگے نہیں ان کو لمحہ بیان نہیں میں کرنا چاہے گا کیونکہ دعا دا ٹائم قریب ہے میں صرف دو گلنا سنانی ہے اس کے بعد انشاءاللہ قبلہ پیر صاحب دعا فرمان گے ویکھو نا جیڑا کسے دا مرید ہوئے جو جس دا عاشق ہوندہ جنہیں ٹکڑے زہرہ دے بابے دکھا دے ہوں ساڑھا تے ایمان ہے بابا سانو صدقہ مصطفیٰ دا ملدہ ہے سانو صدقہ حسنین پاک دا ملدہ ہے اے بس 8 to 10 منٹ دی تقریر آگے ذرا تسی توجہ فرمایا جے جناب سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ عالمہ جناب سیدہ فاطمہ الزہرہ سلام اللہ علیہ جدوں اوندے سن تے نبی اٹھ کے اچھی بولیا جے نبی اٹھ کے تے صرف قبلہ اٹھ کے کھڑے نہیں سنوں دے نبی جا کے استقبال کر دے سن تے اپنی بیٹی دا ہاتھ پھڑ کے چوم دے سن میرے نبی دسے ہے کہ جنہیں بیٹی نال پیار کیتا ہے جنہیں تھی نال پیار کیتا ہے انہیں اللہ دے نبی دی سنت ادا کیتی ہے کی دی سنت ادا کیتی ہے اللہ دے نبی دی سنت ادا کیتی ہے بابا جملے سماعت فرمایا جے جناب زہرہ سلام اللہ علیہ آخری ویلہ امام حسن کول بیٹھے نے امام حسین کول بیٹھے نے جدو دو بھی شہزادے آکے ماں دیاں قدمہ نو چوم دے نے نا تے جناب زہرہ دی اکھاں نم ہو گئیاں رب کعبہ دی قسم ماں ماں ہوں دیجے ماں تو بغیر کیڑا ویڑا سونا لگ دا ہے دسو اے نویں گڈی قبلہ پیر صاحب پتر لوے نا تو او دی خواہش ہوں دی کہ میں سب نہ پہلا اپنی ماں نو دساں بندہ مکان لوے تو دی خواہش ہوں دی میں اپنی ماں نو دساں بابا جی ایسی چھوٹے چھوٹے سا ادھر سنیو علی آباد آلے ہو تے جدوں پرائمری چو پاس ہوئے نا تے دوڑ لا کے بچہ کار جاندہ ہے میں نے دسو سب نال پہلا کنوں ملدہ ہے عید دی نماز پڑھ کے بچہ کار جاوے تو کنوں ملدہ ہے ماں نو ماں جفا باندھی ہے ماں پیار کر دی متھا چوم دی ہے رب کعبہ دی عزت دی قسم اے فیصلہ آباد شمالی چک جملے سنیا جے ماں سی ایک تے پتر بابا جی بڑا امیر پتر بڑیاں گڑیاں آلا ادھر ذرا گل سمجھیا جے بڑا ہی امیر بڑی ہو دیتے اللہ دی مہربانی مال دولت بڑا زمینہ بڑیاں ہر چیز بڑی لیکن بابا جی ماں نو کار رکھن واسطے ایک کمرہ نہیں سی ہو دے کول صرف تقریران دی حد تک نہیں ہو دیتے عمل ہو چاہی دا ساڑیاں پنڈا تھاواں دے اندر سانو ماں نال بولن دی تمیز نہیں بابا سانو ابے نال گل کرن دی تمیز نہیں ہاں ماں او ماں آیا ماں اینج تے کوئی نوکر نال بھی گل نہیں کردا جی میں تو ماں نال گل پہ کرنا بابا جدو ماں بلاوے نا تے پتر دا حق بندہ ہاتھ بن کے کھلوے کیویں کھلوے اچھی بولیا جے ہاتھ بن کے باپ بلاوے تے ہاتھ بن کے کھلوے اماں میں تیرا نوکر ہاں
تے بابا جی وہ مائی مینوں گل سنا دی، میں محفل تے گئی، کہندی قاری صاحب دعا کرو میں موک جاواں۔ میں کہ نا ماں انج دی دعا نہیں شریعت دے اندر جائز۔ آندی کی آکھاں جس پنڈ وچ عزت نہ رہنی ساں، اج پتر نے تے نوح نے مینوں ذلیل کر چھڑے آئے، اج ایک روٹی تو ترسنی بھی ہے۔ بابا انہاں پیسیاں نو کی کرنا ہے جیڑا تیری ماں تے خرچ نہ ہوئے، اس دولت نو کی کرنا ہے جیڑا تیرے باپ تے خرچ نہ ہوئے۔ اللہ دی قسم پیر صاحب سے قبلہ تشریف فرمانے میں نہ دے قدمہ نو ہاتھ لا کے کہنا چاہنا، اوے پتر اوہی کامیاب ہوندے جے جنہ دے پیچھے ماں دی دعا ہوندی ہے۔ ہاں اچھی بولیا جے ذرا سبحان اللہ، پتر ہوئی کامیاب ہے۔ تے آندھی قاری صاحب میں اپنی نوح دے سامنے ہاتھ بننے، تے ہاتھ بن کے آکھن لگی تو آڑے ویڑے کتا بھی ہے وے نا، تے جے کتے واسطے روٹی پکانی ہے تے کس مائی واسطے پکا دے۔ اللہ دی قسم ہے او دے جملے بابا میرا سین جیر چھڑیا، میں اس ماں نو جپا مار لیا، میں کہ اماں نہ رولا۔ آندھی قاری صاحب کی کرنا صبح بھی رونی ہاں، وہ جنہوں 9 مہینے پیٹ وچ رکھیا، جنہوں بابا جی کھانا کھلایا، او دی مرضی دے کپڑے دیتے، او دی مرضی دیاں خوشیاں دیتیاں، آج اوہی ماں نو بابا جی چھاڑ کے ٹر گیا ہے، آج اوہی ماں نو دابے پہ مار داوے۔ بابا جی اونا نمائیں کہ میری گزارش ہے، ہاتھ بن کے سلطانی کہنا جاندہ ہے، کدی ساسنو گالی نہ دے آرے، کدی ساسنو دابا نہ مارے آرے، ہے علیہ یا بہادہ لے آ، ہے تیرے بندے دی ماں لگ دی ہے تیرے خامن دی امی لگ دی ہے، جے تیرے خامن دی ماں راضی ہو گئی، اللہ دی قسم اٹھا کے نام ہے والا سا تیرے تے اللہ بھی راضی ہو جائے گا، تیرے تے مدینے علی محمد پیر صاحب بیٹھے نے گل مکان لگا، رب کعبہ دی قسم اٹھا کے نام ہے ولیاں دے دراں تے بین آلے ہو، ہے ولیاں دے بھویاں تے جان آلے ہو، ہے آستانہ عالیہ موڑا شریف دے غلام، اے اللہ اللہ نبی کا گھرانہ، اللہ اللہ نبی کا گھرانہ، مکن لگی جے تقریر، اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الورا ہے، جس میں حسنین ہیں، زیر صدارت پیر طریقے صاحب اللہ دی قسم اٹھا گیا نا کیڑا گھرانہ ہے، جس میں حسنین ہیں، سیدہ ہیں، اس گھرانے میں مشکل کشا ہے۔ بابا جدوں 10ویں محرم دا سورہ طلوع ہویا وے، جنگ شروع ہو گئی ہے، میرے امام دے پتر ذبائیں ہو رہے ہیں، کتے علی اکبر جا رہے ہیں، کتے یونو محمد جا رہے ہیں۔ آؤ میں واقعہ کربلا دی ایک گل سنا چلا، کون حسین ابن علی ہے، ہے زہرہ دا بچڑا حسین ابن علی ہے، ہے زینب دا ویر حسین ابن علی ہے، ہے علی آباد وچ بین آلیا، ہے جنگ شروع ہو گئی ہے، ہے تیران دیاں بارشاں ہو رہی ہیں، کتے یونو محمد شہید ہو رہے ہیں، کتے جناب والا غازی عباس شہید ہو رہے ہیں، کتے جناب والا قاسم بن حسن شہید ہو رہے ہیں، جدوں سارے جہان نثار شہید ہو رہے ہیں، میرے امام حسین نے آسمان والی چہرہ اٹھایا ہے، حسین فرما دینے اے ہو شرط ہے کہ نانے دا دین رہ جائے، ادھر ویکھیو جی، اے ہو شرط ہے کہ نانے دا دین رہ جائے، نانے دی شان رہ جائے، نانے دی آن رہ جائے، لٹی جائے پمیں چون کہ حسین، سن واقعہ کربلا، لٹی جائے پمیں چون کہ حسین دی اج، پر نانے دا زندہ اسلام رہ جائے۔ ہاتھ بلند کرو، حسین دے نا دے ہاتھ بلند کرے آجے، حسینیت زندہ باد، حسینیت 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 حسینیت، یہ ہو شرط ہے کہ نانے دا دین رہ جائے، نانے دی شان رہ جائے، نانے دی آن رہ جائے، لٹی
جائے پمیں چوک حسین دیا جے پر نانے دا زندہ اسلام رہ جائے مسلمان بھائیوں میرے امام دیواری آ گئی ہے آج زہرا دا بچہ جا رہا ہے آج حسین ابن علی جا رہا ہے میرے امام نے سلام آکھیا ہے قبلہ پیر صاحب اللہ دی قسم جملے سن کے رونا آ جاتا ہے میرے امام نے فرمایا لینی شہربانوں میں جا رہا ہوں لینی دیئے سجینہ بابا جا رہے ہیں لینی زینب ویر جا رہا ہے میرے امام گھوڑے تے سوار ہو گئے ہیں ادھر یزیدی للکا رہے ہیں آندے نے حسین جان سار بننے لے گیا حسین اپنا جان سار سامنے لے گیا میرے امام نے فرمایا او دنیا دیو کتے ہو او دنیا دیو لہن دیو تھانو محل دی لوڑ تھانو زہرا دے بچے دی لوڑ کوئی نہیں جے واقعہ کربلا سننے جملے درد دل نہ سنیا رہے میرے امام گھوڑے تے سوار ہو گئے نے سکینہ رو کے بابے دے سامنے ہاتھ جوڑے نے عرض کی دی بابا تر چلے ہو فرمایا نہیں سکینہ جانا پینا میں ویکھ میرا نانا میری انتظار پیا کردا ہے نہیں سکینہ ویکھ میری اماں زہرا میرا انتظار بھی کر دی ہے اے علی آباد آلیو جدو میرے امام گھوڑے تے سوار ہوئے رہے حج کربلا دا شاہ سوار جا رہے آوے حج کربلا دا امام جا رہے آوے حج کربلا دا قاری حسین جا رہے آوے حج کوئی مکے اندر قرآن پڑھے بندے رو پہندے میں کہا واہ قاری حسین تیری تلاوت تو قربان ہو جاواں جنہیں نیزے تے چڑھ کے قرآن پڑھے آوے واہ قاری حسین ابن علی میرے امام نے گھوڑا دوڑایا فرمایا شمر منو پہ جان میں کون ہوئے یزیدیوں منو جانو میں کون قبلہ پیر صاحب اللہ دی قسم میرا امام آلائے میرا حسین آلائے تیرا حسین آلائے میرے امام نے فرمایا منو جانو میں کون میں زہرا دا بچڑا آیا میں محمد دا نواز آیا میں زینب دا ویر آیا بھیا مرشداد صاحب اللہ دی قسم اٹھا گیا نا شمر رولا پائی جا رہے آوے میرے حسین تقریر کری جا رہے ہیں میرے امام بولی جا رہے ہیں ہرے علی کا گھر بھی کیا گھر ہے علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا بچہ جی جی علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا بچہ ارے جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے میرے امام نے گھوڑا دوڑایا ہے میرے امام دا جناب والا کربلا دے میدان اندر جا رہے ہیں قبلہ پیر صاحب اللہ دی قسم ہے کون حسین جا رہا ہے جدے جولے نو جبریل جولاندا رہا ہے کون حسین جا رہا ہے جڑا نانے دے کندیاں تے سوار ہوندا رہا ہے کون حسین جا رہا ہے جدے کان وچ اذان میرے نبی نے آکھی ہے کون حسین جا رہا ہے علی آباد آلیو ذرا میرے ول توجہ فرمایا میرے امام نے فرمایا منو جانو میں کون شمر آکھن لگا تو کون ہے میرے امام نے فرمایا میں او حسین جدے نانے دا تساں کلمہ پڑھیا اللہ زندہ آباد ادھر سنیو بس 2-4 منٹ رہ گئے جے بابا جی قبلہ پیر صاحب آئے عامر شہزاد صاحب تسی مرید ہو تھوڑا پنڈ مرید ہے مینوں ایمانداری نہ دسو لوگ پیران دے بچیاں دے بھی پیر چومدے نے کہ نہیں چومدے اچھی بولو تے چومنے چاہی دینے چومنے چاہی دینے بابا جنوں جو مقام ملیا جے نا اے علی دے بوے تو ملیا جے ولایت دی مہر لگی جو تھوں جی رب کعبہ دی قسم ہے اے جملے سنیا جے جنوں جو ملیا ہے فیض علی جے حسین دے ابا جان دا فیض جے اس جملے سنو میرے امام نے اسٹیج آلے تے سامنے بین آلے گل قریبے جملے ضائع نہ کرے ہو زندگی دا پتہ کوئی نہیں اگو میل ہوئے یا نہ ہوئے میرے حسین پاک نے اپنا تعارف کرایا سٹیج والے پیر صاحب میرے سر دے تاج نے تساں ذرا میرے ول ویکھنا ہے تے پھر جملے دا لطف لینا ہے کہ میں گل کیڑی کر گیا تیری پنڈ دے اندر تیریاں ہواواں تے فضاواں وچ چھڑ چلا
बाबा जी किसी चेयरमैन का पुत्र होवे ना तो थाने जावे तो अपने अब्बे का तारफ करांदा कि नहीं करांदा। पिंड वालिओ MNA का पुत्र होवे तो जाके SHO नूं दसदा मेरा अब्बा MPA वे, मेरा अब्बा MNA वे। उन्होंने पता होंदा मेरे अब्बे नूं जानदा कोई हया। जरा तवज्जो करो, गल करोड़ां दी दे चला जे। जुमले सुनियो, जदों यजीदियां लखां दी फौज दे सामने ज़हरा दा बचड़ा मेरा इमाम खड़ा है ना, इमाम ने वाला साहब अपना तारफ कराया, वो मैं तारफ तो सुनाना तो उस तो बाद तकरीर छड़ देनी है। तो ज़रा तारफ सुनियो कि हुसैन इबन अली ने तारफ किवें करवाया। जे तेरे दिल विच गल वज गई, किबला पीर साहब तशरीफ फरमाने नाल ज़ियारत करया जे, नाले तारफे हुसैन इबन अली आहा रज़ी अल्लाह तआला अनहुमा सुनिया जे, तो फिर तुहानू पता लगे कि हुसैन की है तो हुसैन की शहादत की है तो करबला का मैदान की है। हर बंदा बोलेगा, हर बंदा, क्योंकि हर बंदा ही हुसैनी है। मैं ये नहीं कहूँगा जेड़ा जेड़ा हुसैनी है, सारे हुसैनी तो सारे मुसलमान तो सारे ईमान वाले बैठे हैं। जुमला सुनी जे दिल च सट वजी तो फिर वाला साहब तेरा मजमा उठ के ना बोलिया तो गल करे। अरे मेरे इमाम ने फरमाया शिमर मैनू जान मैं कौन, शिमर आखन लगा बोल कौन है। किबला पीर साहब मेरे इमाम ने हाथ बुलंद कीते ने, सारा मजमा जरा इधर वेखे रे। मेरे इमाम ने हाथ बुलंद कीते ने, हाथ बुलंद करके आंदे ने मैं हैदर दा जाया। हर बंदा बोलेगा, हर बंदा मैं हैदर दा जाया। बह जाओ तुसी, बह जाओ थले। मैं हैदर दा जाया, हसन मेरा भाई। जरा बह के लुत्फ लवो मैं की कह रहा वहां। मैं हैदर दा जाया, हसन मेरा भाई। तारफे हुसैन जे मैं हैदर दा जाया, हसन मेरा भाई। जी सूफी साहब मैं हैदर दा जाया, हसन मेरा भाई है हमशीर ज़ैनब ते नाना रसूल। जिदा हाथ बुलंद होया अल्लाह तेरी किस्मत बुलंद करे। मैं हैदर दा जाया, हसन मेरा भाई। मैं हैदर दा जाया, हसन मेरा भाई है हमशीर ज़ैनब ते नाना रसूल। इसे वास्ते कह रहा मेरे इमाम ने फरमाया है। और बच्चों बह जाओ, की हो गए इधर जुमले सुनिया ने। हुसैन पाक फरमाते ने मैं कौन हुसैन, मैं हैदर दा जाया, हसन मेरा भाई। हुसैनी मैं हैदर दा जाया, हसन मेरा भाई है हमशीर ज़ैनब ते नाना रसूल। आए हाय अगला मिसरा सुनी यार, अगला मिसरा मेरे वाल वेखी जरा। मेरे हुसैन फरमांदे ने मैं अकबर दा बाबा। अल्लाह तेरे हाथ बुलंद करे, अल्लाह तेरे हाथ बुलंद करे। मैं अकबर दा बाबा, मैं गाजी दा माल। जेड़ा इत्थे भी ना बोले उन्हें किते नहीं बोलना, मेरी गल समझिया जे। मैं अकबर दा बाबा, मैं गाजी दा मौला। वाह हुसैन या हुसैन, वाह हुसैन। सारे बोलो वाह हुसैन या हुसैन, वाह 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 हुसैन। मैं अकबर दा बाबा, मैं अकबर दा बाबा, मैं गाजी दा मौला। ए मिसरा सुनी। मेरा नाम हुसैन ते अम्मा बतूल। मेरे इमाम करबला दी जमीन दे घोड़ा दौड़ी जा रहे हैं, यजीदी वासले जहन्नम होई जा रहे हैं। मेरे इमाम दे घोड़े दौड़े जा रहे हैं।
رب کعبہ دی عزت دی قسم او بچیو پتر بہ جاؤ بس دعا دا ٹائم ہے 1 منٹ تو بعد پیر صاحب دعا کر لگے جی ادھر میرے وال ویکھیو اللہ تو سلامت رکھے حسین زندہ آباد مردہ آباد حضرت امام حسین علیہ السلام دا مشن ایسی آپ نے سجدہ نہیں چھڑیا تے جیڑا بندہ نماز نہ پڑھے ہوا ہے نا کہ میں حسینی ہوں کہ بلا پیر صاحب حسینی ہوئے جڑا سیر سجدے ویچ ہوئے جڑا نمازی ہوئے جڑا روزے دار ہوئے جڑا پرہیزگار ہوئے میرے امام کائنات نو دس گئے نے اسی 2 چیزاں نہیں جو چھڑیاں تے تسی بھی نہ چھڑے ہو کی ایک نماز نہیں چھڑی تے ایک صبر اچھی بولے آج ایک صبر ایک نماز نہیں چھڑی تے ایک صبر نہیں چھڑی آخری مصرے نے بھائی عامر صاحب نے جڑے شعر دا حکم فرمایا او میں انشاءاللہ ماں دی شان دا پڑھ کے اس تو بعد قبلہ پیر صاحب دے مائک حوالے کرنے ہیں ٹائم ہی بہت زیادہ ہو گیا زندگی رہی تے موقع ملے تے پھر گلاں کرانگے اے ماں ہے نا ماں ایک واری جنہاں دی ماما نے ایک واری میرے نال محبت نہ پڑھے آجے تے انشاءاللہ زندگی رہی تے موقع ملے پھر گلاں کرانگے بابا میرا ایمان ہے میں تے علل اعلان کہنا وا ٹر گئیوں کیڑے دیس تمائیں ٹر گئیوں کیڑے دیس تمائیں سنجے ہو گئے ویڑے نمائیں ٹر گئیوں کیڑے دیس تمائیں سنجے ہو گئے ویڑے نمائیں میاں صاحب آندے نے لے یار مک گئی تقریر مک گئی جے لے یار حوال رب دے کہ میلے نیچار دھینا دے اس دن عید ہے علیہ یا بہاد علیوں اس دن عید مبارک ہو سی کہ جس دن پھر ملیں گے اللہ پاک میرا پڑھنا توڑا سننا اپنی پاک بارگاہ دے اندر قبول فرمائے ساری تقریر دا نچوڑ خلاصہ 2 کام ایک والدین دی عزت کرے آجے ایک نماز نہ چھڑے آجے چلو وعدہ میں نہیں کرواندہ سارے انشاءاللہ کہو انشاءاللہ اگر اللہ نے چاہیا تیسی نمازی بنا گے نماز پڑھا گے ایک نماز نہ چھڑے ہو ایک ماں دا دل نہ دکھائیں ایک پیو دا دل نہ دکھائیں ساری دنیا روس دیئے تے روس جا ماں پیو روسا نہ تائیں تیرے پیچھے اللہ دی قسمیں دعاواں ہوں گیاں تیرا بیڑا پار ہو جائے گا اللہ میرا پڑھنا توڑا سننا اپنی پاک اور پاک بلند بارگاہ دے اندر قبول فرمائے اللہ بھائی عامر صاحب انہاں دے جنہیں دوست و احباب رشتہ دار برادری والے جنہیں بھی محفل دا انتظام کیتا اللہ سب دا انتظام کرنا قبول فرمائے آمین وما علیہ الا البلاغ المبین سارے بیٹھے رہے ہو قبلہ پیر صاحب دعا فرمائیں مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کہ جن کے تفعیل مالک الملک نے یہ مہربانی فرمائی سامعین کرام اللہ تعالیٰ کلام مقدس میں ارشاد فرماتے ہیں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَاذْكُرِ اسْمَ رَبِّكَ فَتَبَتَّلْ إِلَيْهِ تَبْدِيلًا اور ایک اور جگہ اللہ فرماتے ہیں وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا صدق اللہ العظیم بیان آپ نے سنا مختصراً یہ کہ پوری محفل اگر منعقد کی گئی تو اللہ کے ذکر کے اور اللہ کا ذکر ایسی عظیم دولت ہے کہ اللہ تعالیٰ اس آدمی کے قلب کو صاف فرما دیتا ہے لیکن شرط یہ ہے کہ نبی پاک علیہ السلام کی نسبت بھی حاصل ورنہ اس قرآن پاک کو دیگر مذاہب کے لوگ بھی پڑھتے بھی ہیں سمجھتے بھی ہیں اور اس کے جو تعلیمات ہیں ان پر عمل بھی کرتے ہیں لیکن ان کے سینے روشن نہیں ہوتے سینے صرف ان کے روشن ہوتے ہیں جو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی غلامی عشق اور محبت کو
سب سے اولین ترجیح دیتا ہے، اور یہی اللہ تعالیٰ کا حکم بھی ہے کہ اگر تم چاہتے ہو اللہ تم سے محبت کرے تو پھر میرے نبی کی اتباع کرو، تم اللہ کے محبوب بندے بن جاؤ۔ یہ محفل، یہ ذکر کی محفل ہے، جب بھی آپ ان کے لیے ارادہ کرتے ہیں، گھر سے نکلتے ہیں، تو یہ کیا کریں کہ ہم اپنے اللہ کا ذکر کرنے کے لیے جا رہے ہیں اور اللہ تعالیٰ سے اپنے گناہوں کی بخشش اور معافی مانگنے کے لیے جا رہے ہیں۔ ایسی محفل کے متعلق حدیث شریف میں آتا ہے کہ اللہ ملائکہ کو بھیجتے ہیں، جاؤ روئے زمین پر جا کر دیکھو جہاں اللہ اور اس کے رسول کا ذکر ہو۔ یہ ذکر تلاوت کی صورت میں ہے، واعظ و نصیحت کی صورت میں ہے، اللہ کے پاک اسماء کی تلاوت کی صورت میں بھی ہے، جس صورت میں بھی ہے اللہ کی رضا کے لیے ہے تو وہ محفل بابرکت ہوتی ہے۔ جب ملائکہ واپس جاتے ہیں مالک الملک کے دربار میں، اللہ تعالیٰ باوجود علم کے پوچھتے ہیں کہ تم کہاں سے آئے؟ سب فرشتے عرض کرتے ہیں کہ مالک الملک ہم فلاں جگہ پہ، اور وہاں تیرے بندے بیٹھ کے تیرا ذکر کر رہے ہیں۔ اللہ فرماتے ہیں کہ تم گواہ رہنا، میں نے ان سب کو معاف فرما دیا، میں نے ان سب کی بخشش کر دی۔ فرشتے عرض کرتے ہیں کہ مالک الملک کچھ لوگ ویسے وہاں تماشا دیکھنے کے لیے، اللہ فرماتا ہے میرے ایسے بندوں کے پاس بیٹھنے والا کبھی نامراد نہیں ہوتا، اس محفل کی برکت سے میں نے سب کو بخش دیا۔ یعنی ایسی محفل میں آ کے بیٹھنا یا یہاں کھڑے ہونا یا یہاں سننا کسی ارادے سے بھی اللہ ان کو بھی معاف فرما۔ اور والدین کی شان کے متعلق آپ نے سنا کہ والدین کی بڑی شان ہے، اور یہ کس نے ہمیں سکھائی؟ صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین، اور اس کی بھی میں مثال میں دیتا ہوں کہ جناب سیدنا ابو بکر صدیق افضل البشر بعد الانبیاء، آپ مولا کائنات کے چہرے کی زیارت فرما رہے تھے۔ ام المومنین جناب سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کی کہ ابا حضور آپ جس وقت سے بیٹھے ہوئے ہیں آپ علی کے چہرے کی طرف دیکھ رہے ہیں، مسلسل دیکھ رہے ہیں، تو صدقے جائیے افضل البشر بعد الانبیاء کے۔ آپ نے فرمایا کہ بیٹی میں نے اپنے آقا مولا سے سنا ہے کہ علی کا چہرہ دیکھنا عبادت ہے، اور یہاں ایک کنفیوژن ہمیں ہوتی ہے، کچھ لوگ سمجھتے ہیں کہ علی کا چہرہ دیکھنا عبادت ہے، اس سے مطلب ہے کہ علی کی بڑی شان ہے۔ بھئی خدا کے بندو، عبادت تو اللہ کی ہوتی ہے، علی کا چہرہ دیکھو گے لیکن عبادت اللہ کی ہوگی۔ جو زندگی کا وما خلقت الجن والانس الا لیعبدون، اللہ فرماتا ہے میں نے انسانوں اور جنوں کو صرف اس لیے پیدا فرمایا کہ میری بندگی اور عبادت کریں۔ تو سامعین کرام، ماں کی بڑی شان، اللہ فرماتا ہے وَبِالْوَالِدَيْنِ، دونوں پر احسان کرو، بھلائی کرو۔ بھلائی اس ہر کام کو کہتے ہیں جس میں وہ خوش ہوں، اللہ اور رسول کی اتباع اور تابعداری، سوائے شرک کے وہ جو حکم دے اس کے ان کے سامنے اف بھی نہیں کرنا۔ ماں کی بڑی شان، لیکن باپ کی بھی شان کم نہیں ہے۔ باپ کی شان صبح اٹھ کے محبت سے اپنے والد کے چہرے کو دیکھنا مقبول حج کا ثواب ہے، اور ماں کی بھی شان، یا ماں بھی تب ہی ماں بنتی ہے جب والد اپنے عقد میں ماں کو قبول کرتا ہے۔ یہ بھی یاد رکھنا چاہیے کہ باپ کی بھی بڑی شان ہے، وہ دھوپ میں گرمی میں اپنی اولاد کے لیے وہ کچھ بھی برداشت کر لیتا ہے جو کبھی وہ عام حالات میں برداشت نہیں کرتا۔ اللہ نے حکم دونوں کا دیا ہے کہ وَبِالْوَالِدَيْنِ احسانا، دونوں پر احسان کرو۔ اس لیے سامعین کرام، اللہ کی بندگی کے ساتھ والدین کے احسان کا بھی حکم ہے۔ اللہ سے دعا کرنی چاہیے کہ یہ طریقہ ہمیں اہل بیت اطہار نے سکھایا ہے، صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین نے سکھایا ہے۔ بہت واقعات ہیں، آپ علماء سے سنتے رہتے ہیں، لیکن محفل سے یہ سبق ایک بھی اگر آدمی لے کے چلا جائے تو اس کی زندگی بدل جاتی ہے۔ جس جگہ پر پانی کا قطرہ گرتا رہے نا ایک ایک، وہاں پتھر بھی ہو تو کبھی نہ کبھی اس میں سوراخ ہو جاتا ہے۔ اس لیے ایسی محفل جو ہے وہ اپنے سینوں کو روشن کرنے کے لیے ہوتی ہیں، اللہ کا ذکر کر کے اس کے بعد سارے مل کے اپنے گناہ اللہ کے دربار میں پیش کرتے ہیں، اس کے پاک اسماء کا واسطہ دے کر، اس کی مقدس کتاب قرآن مجید کا واسطہ، اور محفل کے اندر جو ذکر اذکار ہوتا ہے، شاید کوئی ایک آدمی بیٹھا ہو سلطان الاذکار ہو،
اس کی وجہ سے اللہ ساری محفل کو بخش دیتا ہے۔ اور یہ طریقہ ذکر کا نقشبند سلسلے میں خواجہ خواجگان خواجہ محمد قاسم بابا جی صاحب علیہ رحمت خبانی موڑا شریف نے ہمیں سکھایا۔ اور یہ اللہ کا ذکر اس طرح کرو لوگ تمہیں دیوانہ کہیں، لوگ تمہیں پاگل کہیں، اور پھر اللہ کی رحمتیں آپ خود دیکھ لیں گے۔ حضور کا صدقہ اللہ کتنا راضی ہوتا ہے، ایک دفعہ پکارو یا اللہ 70 دفعہ جواب آتا ہے۔ وہ اللہ اتنا کریم ہے، نہ یاد کرنے کے باوجود بھی اپنی ربوبیت فرما رہا ہے، سب کو سب کچھ عطا کیا ہوا۔ اللہ کا شکر ادا کرنا چاہیے کہ ایسی محفل میں اللہ نے ہمیں توفیق دی۔ اب دعا کریں۔ اور میں یہ ایک بات اور آپ کے سامنے واضح کر دوں، جو لوگ سٹیج پہ بیٹھے یہ ہم اتنے کوئی مکرم اور نہیں ہے، آپ لوگ جو سننے کے لیے ہیں آپ کی شان زیادہ ہے۔ یہاں پر کسی کے دل میں تکبر آ سکتا ہے کہ میں سٹیج پہ بیٹھا تھا، میں یہ تھا، میں وہ تھا، نہیں، میں آپ سب سے کم ترین ہوں، لیکن آپ لوگ جو اللہ رسول کی محبت کے لیے یہاں ہیں آپ کی بہت بڑی شان ہے۔ اس لیے اللہ سے دعا کریں کہ اللہ آپ سب کی محبت کے طفیل، اللہ اپنی مقدس کتاب قرآن مجید کے طفیل، اللہ تعالیٰ نبی پاک علیہ السلام حضور کی آل کا صدقہ، حضور کے اصحاب کا صدقہ، اللہ اس بابرکت محفل کو قبول و منظور فرمائے۔ بتقاضۂ بشری اگر اس میں کوئی کمی رہ گئی، ہمارے دلوں میں کوئی خیال اس طرح کا آیا جو اللہ کو پسند نہیں ہے، یا اللہ تو اپنے فضل سے اس کمی کو پورا فرما، حضور کی آل کا صدقہ ہمیں اس کا اجر دونوں جہانوں میں عطا فرما۔ مالک الملک اس بابرکت محفل کے طفیل ہماری گزشتہ زندگی کی خطائیں اور گناہ معاف فرما، آئندہ زندگی اپنی محبت، اپنی غلامی، اپنے حبیب کی غلامی، اپنی رضا کی زندگی گزارنے کی توفیق عطا فرما۔ مالک الملک ہمارا ہر قول ہر فعل اپنی رضا کی خاطر بنا۔ الہ العالمین یہ محرم اور حرام حرمت والا مہینہ ہے، یا اللہ واقع کربلا، صانع کربلا اور حضور کا خاندان جنہوں نے دین کی سربلندی کے لیے اپنا سب کچھ قربان کر دیا، یا اللہ ان کا صدقہ ہمیں بھی اللہ اور اس کے رسول کے دین کا خادم بنا۔ ہمارے دلوں میں اسلام کی محبت، کملی والے کی محبت اور حضور کی آل پاک کی محبت اللہ تعالیٰ اس قدر درجہ اتم فرما کہ ہمیں شیطان کے نفس اور نفس کی مکاریوں سے یا اللہ تو آگاہ فرمانا، الہی حاسدوں کے حسد سے بچانا، شریروں کے شر سے بچانا، اللہ تعالیٰ ہمیں اپنی یاد کی توفیق عطا فرمانا۔ مالک الملک جو مرحومین ہیں اس علاقے کے اور ساری امت کے حاضرین کے، اللہ ان کی کامل بخشش و مغفرت فرما۔ الہ العالمین جو کسی خطا میں گناہ میں مبتلا تھا، یا اللہ اس کی بخشش نہیں رہی، اس کے لیے ہم یہ تیرے سامنے التجا کرتے ہیں، یا اللہ ان کی بھی بخشش فرما۔ الہی طارق صاحب کی والدہ مرحومہ، یا اور بھی جو لوگ اس سلسلے سے تعلق رکھنے والے سے علاقے کے، اللہ تعالیٰ ان کی والدہ کو صحت کاملہ عاجلہ عطا فرمائے، جن کی مائیں زندہ ہیں اللہ ان کی خدمت کرنے کی توفیق عطا فرمائے۔ پروردگار عالم ہم کو والدین کی اس طرح قدر کرنے کی توفیق عطا فرما جس طرح تو اور تیرا حبیب راضی ہو جائے۔ الہ العالمین ان نوجوان بچوں کو اپنے نبی کا سچا عاشق بنانا۔ الہ العالمین جو علماء واعظ و نصیحت کرتے ہیں، یا اللہ ہمیں بھی اس پر عمل پیرا ہونے کی اور صرف خالص تیری رضا کے لیے کرنے کی توفیق عطا فرما۔ مالک الملک تو بڑا کریم ہے، غفور و رحیم ہے، سب کی دلی مرادیں پوری فرما، سب کی نیک تمنائیں پوری فرما۔ یا اللہ مائیں بہنیں جو رات کے اس پہر میں تیرے ذکر کے لیے، تیری محفل سننے کے لیے بیٹھی، یا اللہ ان کے پردوں کو وہ سلامت فرما، ان کی اولادوں کو نیک بنا۔ الہ العالمین سرکار موڑوی کا صدقہ الہ العالمین اس بابرکت محفل کو شرف قبولیت عطا فرما۔ یا اللہ ہمارے پیر صاحب کے درجات بلند سے بلند تر فرما۔ الہ العالمین جو بھی کسی سلسلے سے تعلق رکھتا ہے، خالص اللہ اور اس کے رسول کی غلامی چاہتا ہے، یا اللہ اس پر اس کو استقامت نصیب فرما۔ الہی جنہوں نے جانی مالی خدمت کی محفل میں، اللہ تعالیٰ اس سے بڑھ کر ان کی خدمت سے بڑھ کر ان کو اجر سے نواز۔ الہ العالمین ہماری اس دعا کو قبول فرمانا۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وادخلنا الجنۃ مع الابرار بحرمتک سید الابرار یا عزیز یا غفار یا رب العالمین۔
वसल्लल्लाहु ताला अला रसूल खैर खल्क़िही नूर अर्शिही व ज़ीनत फ़र्शिही व कासिम रिज़्क़िही सय्यदना व मौलाना मुहम्मदिन व अला आलिहि व असहाबिही व अहलि बैतिही व ज़ुर्रिय्यतिही व अज़वाजिही व औलियाए उम्मती अजमईन बिरहमतिका या अरहमर